300 سال بعد. کتنا؟ 300 سال بعد. جی وہ بیماری سی نا جلال الدین اکبر شیخ احمد سرہندی دی آپ دی حیات ظاہری دے وچ آپ دی حیات طیبہ دے وچ پھر ٹھیک 300 سال بعد اللہ تبارک و تعالیٰ نے اعلیٰ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ دا انتخاب فرمایا. محبت نال سبحان اللہ. انہاں دونوں مجدداں دی ذرا شان سننا. انہاں دی پیدائش بھی 1 مہینے دے وچ شوال والے مہینے دے وچ دونوں دی درمیان دے وچ 300 سال دا فاصلہ ہے جی. 300 سال دا فاصلہ درمیان دے وچ. انہاں دونوں دی پیدائش بھی شوال دے مہینے دے وچ. انہاں دوواں دا وصال بھی سفر دے مہینے دے وچ. ہن وہ بھی مجدد اعلیٰ حضرت بھی مجدد. انہاں دا نام بھی احمد انہاں دا نام بھی احمد. میرے کریم آقا علیہ السلام دے غلاموں او 100 سالہ اے جناب والا او 100 سالہ مجدد او 1000 سالہ مجدد شیخ احمد سرہندی رحمۃ اللہ تعالی علیہ. شیخ احمد سرہندی دے دور دے وچ جدو لا الہ الا اللہ تے حملہ ہویا آپ نے جواب دیتا. فاضل بریلوی دے دور دے وچ محمد الرسول اللہ تے حملہ ہویا فاضل بریلوی نے منہ توڑ جواب فرمایا. آپ نے ایہو جیا جواب دیتا فاضل بریلوی نے کہ قیامت تک جڑا بھی فتنہ اٹھنا سی نا اعلیٰ حضرت عظیم البرکت رحمۃ اللہ تعالی علیہ نے ہر فتنے دا فتاوی رضویہ دے اندر بیان فرما دیتا. آپ رحمۃ اللہ تعالی علیہ آپ دی ذات اعلیٰ حضرت دی میرے جے کم علم طالب علم انہاں دی کما حق و عظمت بیان کر ہی نہیں سکدا جنہاں نو 55 علوم تو زیادہ علوم تے مکمل دسترس حاصل ہوئے. آپ دے قوت حافظہ دے عالم سی حضرت وسیع احمد محدث صورتی صورت گڑھ انڈیا دے وچ آپ دا مزار ہے. بہت بڑے آپ عالم دین سن. اعلیٰ حضرت آپ نو ملن گئے نا ایک کتاب دے بارے گل بات ہوئی تے او محدث وسیع احمد صورتی آپ فرمان لگے کہ اے کتاب جڑی ہے نا میرے کتب خانے دے وچ ہے 2 جلداں تے او کتاب مشتمل سی. آپ نے فرمایا اچھا مینوں دے دے تے پھر میں تھوڑے دنوں تک نا تینوں واپس بھیج دیواں گا. انہیں کیا جدو دین لگے نا کتاب تے عرض کردن حضرت میرے کول چند کتاباں نے تے میں فتوے بھی لکھنے ہوندے تے مہربانی کرا جلدی بھیج دے وائے. اعلیٰ حضرت نے جدو سامان تیار کیتا نا تے آپ دے ایک ہور دوست کہنے لگے مہربانی کرو کہ اج ساڈے کول ٹھہرو بڑی مہربانی ہوے گی اج رات نا ساڈے کول ٹھہرو. آپ نے فرمایا ٹھیک ہے. آپ نے نا جدو صبح ہوئی نا تے آپ نے اپنے خادم نو فرمایا کہ جا مولانا وسیع احمد صورتی آپ نے فرمایا کہ انہاں نو نا جا کتاب واپس کریا. کتاب واپس کریا. وہ جدو کتاب واپس کرن گئے نا تے نال ہی آ گئے کہندے نے حضرت تسی تے ناراض ہو گئے لگدا ہے. میں تے کیا سی نا کہ اتنے بریلی شریف جا کے جلدی بھیج دینا. میرا مطلب یہ تو نہیں سی نا کہ تسی ہونے بھیج دو. ناراض تو نہیں ہو گئے؟ آپ نے فرمایا نہیں. آپ نے فرمایا کہ مینوں وقت مل گیا سی. آپ نے فرمایا وقت مل گیا سی. آپ نے فرمایا کچھ کتاب دا صبح مطالعہ کیتا تے کچھ رات نو. آپ نے فرمایا کہ ہون الحمدللہ توجہ کرنا. آپ نے فرمایا ہون الحمدللہ اے تیری 2 جلداں تے مشتمل کتاب. آپ نے فرمایا کہ ہون فقیر نو اس دی ہر لین یاد ہے. فرمایا 6 مہینہ تک ایک لین ادھر ادھر نہیں ہو سکتی. فرمایا بریلی جا کے جس طرح دی ہے تیری کتاب ہے امام محمد رضا خود کلمی نصرت یار فرما لے گا. اللہ نے مقام عطا کیتا. یار تسی اپنی زندگی دے وچ توجہ کرنا. اپنی زندگی وچ کوئی یہو جہا بندہ سنا ہے جس نے 27 دنوں دے وچ قرآن پاک زبانی یاد کیتا ہوئے؟ بولو یار. نہیں میں خود حافظ ہاں. میں 3 سالاں دے وچ کیتا ہے. میں 3 سالاں دے وچ کیتا ہے. 3 سال تے پکی گل ہے نا حافظ واسطے. او جڑا پہلے سال تے 10 پارے یاد کر لوے او 3 سالاں دے وچ حفظ کرتا ہے. لیکن امام احمد رضا رحمۃ اللہ تعالی علیہ اللہ نے آپ نو ایسا کمال درجہ دا حافظہ عطا کیتا سی کہ پوریاں 1300 سالہ جتنیاں کتاباں سن فاضل بریلوی نو مکمل ازبر زبانی یاد سن. اللہ نے آپ نو یہ عظمت عطا کیتی ہے کہ آپ نے 27 دنوں دے قلیل وقت دے اندر قرآن پاک نو زبانی حفظ فرما کے قیامت تک امام احمد رضا رحمۃ اللہ تعالی علیہ نے ریکارڈ فرما دیتا ہے. آپ دا ریکارڈ کوئی نہیں توڑ سکتا. اللہ نے آپ نو یہ عزت عطا کیتی ہے.